جناب کماں دا ذکر کراں جنہاں دے نال بندے دا اعمال دا بیڑا گرک ہوندا ہے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. پہلا تے جبریل دی گل سن لو. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے نبی پاک نے فرمایا جدو اللہ نے جنت جہنم نو پیدا کیتا تے جبریل نو کیا جا جنت دا نظارہ کر کے آ. تے جبریل جنت دیاں نعمتاں ویکھ کے آیا تے جنت دے اندر داخل ہویا تے جنت پھر اللہ پاک نے جنت نو مشقت دی باڑ لگا دیتی ہے. تے جبریل پیغمبر علیہ السلام نے فرمایا رب نو کہندا اس جنت دے اندر کون جائے گا؟ پھر اللہ دے پیغمبر علیہ السلام دی حدیث نو سنو. میرے پیغمبر فرماندے نے اللہ پاک نے فرمایا جنت دے اندر جانا بڑا مشکل تے اوکھا کام ہے. اللہ پاک نے دے اتے مشکلاں دی باڑ لا دیتی ہے. جنت دے اندر جان واسطے بندے نو اپنیاں جان دیاں قربانیاں بھی دینیاں پین گیاں. جنت دے اندر جان واسطے بندے نو اپنے مال دی قربانی بھی دینی پے گی. جنت دے اندر داخل ہون واسطے کدھرے بندے نو اپنے بچے بھی مروانے پیندے نے. جنت دے اندر جان واسطے بندے نو شہادتاں دا رتبہ بھی پانا پیندا ہے. جنت دے اندر جان واسطے بندے نو بڑیاں بڑیاں بھوکاں برداشت کرنیاں پین دیاں. اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین. اور سونے اللہ کہندے نے ان قریب میں تانوں آزماواں گا. اللہ فرماندے نے میں جنت ایویں تے نہیں دے دینی. اس جنت دے اندر جان تے کلن تو پہلا میں تانوں آزمانا ہے. والا نبلونکم بشیء من الخوف. اللہ فرماندے نے جویں میرا دل کرے گا میں تانوں آزماواں گا. اللہ فرماندے نے میں خوف دے کے بھی آزماواں گا. ونقص من الاموال میں امالاں دی کمی کر کے بھی آزماواں گا. میں تانوں دنیا دے اندر غربتاں اندر رکھ کے بھی آزماواں گا. میں تواڈے بچے کھو کے بھی تانوں آزماواں گا. میں تواڈیاں بیٹیاں کھو کے بھی تانوں آزماواں گا. میں تواڈے بیٹے کھو کے بھی تانوں آزماواں گا. میں تانوں مال و دولت دے کے بھی آزماواں گا. کئیاں نو اللہ مال دے کے آزما رہا ہے, کئیاں نو اللہ مال کھو کے آزما رہا ہے. مال دین والے دی کیویں دی آزمائش ہے؟ او بندے زکات ہی نہیں دیندے. جنہاں نو اللہ نے مال دیتا ہے وہ بندے رب دے راہ دے اندر خرچ ہی نہیں کر دے. اللہ دے ولو آزمائش آئی ہے کہ نہیں آئی؟ اللہ پاک فرماندے نے میں مال بھی دے کے آزمانا. تے کئیاں نو اللہ فرماندے نے ایک ڈنگ دی بھی نہیں دیندا, بیچارے دو دن روٹی تو ترس جاندے نے. اللہ پاک فرماندے نے تے جڑا کامیاب نکلے گا وبشر الصابرین. پھر اللہ فرماندے نے صبر کرن والے انو میں خوشخبریاں سنا دیتیاں نے. اوے سونیو اسی جناب ایک بازار وچوں بھانڈا خریدنا ہوئے, ساڈی ماں بہن نے کڑا خریدنا ہوئے, اونوں کھڑکا کے دیکھ دیئے, کدی ادھروں کھڑکان دیئے تے کدی برتن نو چیک کر دیئے. برتناں والی دکان تے ساڈی ماں بہن چلی گئی ہے تے کدی ادھروں کھڑکا کے برتن نو دیکھ دیئے, موڈا سیدھا کر کے دیکھ دیئے. تے دکاندار کہندا بی بی تو 100 روپے دا تے برتن خریدنا ہے تے ساری دکان میری گا ماری آ. تے اے کہندی ہے بھراوا خون پسینے دی کمائی ہے, میں ایویں تے روڑ کے نہیں چلی جانی. عرشاں والا رب کہندا ہے ایک بی بی کڑا خریدے, ایک میری بندی کوئی اپنا کوئی جناب چیز تے کوئی برتن خریدے تے انہوں کھڑکا کے ویکھ دیئے. تے میں بھی جنت دین تو پہلا اپنے بندے نو کھڑکا کے چیک کر کے ویکھ لینا. میں بھی کھڑکانا میں بھی کھڑکانا ہے, غربت دے کے کھڑکانا میں, مال کھو کے کھڑکانا تے تیاں پتران دی فوتگی مار کے زمانہ میں. اے رب کہندا میں کھڑکانا ہے, میں کھڑکا کے چیک کرنا ہے.
تے جڑا کامیاب نکلے گا وبشر الصابرین سبحان اللہ اللہ پاک فرماندے نے میں انہوں صبر کرنے والے انہوں جنت دی خبر دینا اور ایک اور عمل جے جنت دے اندر جان والا میرے پیغمبر فرماندے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی اللہ دے پیغمبر دی حدیث ہے جڑا بندہ دلوں پڑھدا ہے قیامت والے دن اس بندے نو آخذ بیادی انج کر کے میں بازو تو پکڑاں گا تے اپنے نال جنت اندر لے جاواں گا تے جڑا بندہ پڑھدا ہے اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا میرے پیغمبر فرمان جڑا بندہ 7 بار پڑھدا ہے نا روزانہ 7 مرتبہ اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا میرے پیغمبر فرماندے نے 7 مرتبہ صبح پڑھدا ہے 7 مرتبہ شام نو پڑھدا ہے تے اللہ دنیا تے آخرت دے غامی تو چھڑدا ہے تے اس بندے نو غماں تو چھٹی دے دیندا ہے اللہ اس بندے تو غامی دور کردا ہے جڑا بندہ پڑھدا ہے اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا میرے نبی فرماندے جڑا بندہ پڑھدا ہے اللہ دنیا آخرت دے غم دور کر دیندا ہے سبحان اللہ تے دوسرے نمبر تے اللہ پاک اس بندے دی جنت بھی پکی کردا ہے انشاءاللہ وظیفہ یاد کرنا ہے نا اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا ادا معنی کی ہے اے دے وظیفے نال غم دور ہوندے نے کہ اللہ اللہ سونیا تو میرا رب ہے لا اشرک بہ شیئا تے اللہ میں تیرا شرک بھی نہیں کیتا تے تیرا کوئی شریک بھی کوئی نہیں پتہ لگا جڑا بندہ اللہ دی توحید دے جملے پڑھدا او دی جنت پکی ہوندی ہے تے اللہ غم دور کردا ہے اللہ پریشانیاں دور کردا ہے اگے سنو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماتے جڑا بندہ روز پڑھدا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم میرے نبی فرماندے نے جنت دے اندر اللہ دے نام دا درخت لگا دیندے نے میرے پیغمبر فرماندے نے اندے نام دا جنت درخت لگ جاندا ہے تے جنت دا درخت ایتھے ہوندیاں ٹالیاں جڈا نہیں ہونا ایتھے ہوندیاں تریکاں جڈا نہیں ہونا جنت دا درخت کنا ہونا ہے توجہ میرے پیغمبر فرماندے نے عربی نسل دا گھوڑا بندہ ایک درخت او دی ٹہنی دے سائے تھلے گھوڑا دوڑاندا جائے 100 سال دوڑاندا جائے او درخت جنت دی ایک ٹہنی دے سائے تھلے پورے درخت تھلے نہیں اس درخت دی ایک ٹہنی دے سائے تھلے میرے نبی فرماندے نے 100 سال عربی نسل دا گھوڑا بندہ دوڑاندا جائے 100 سال مک جائے جنت دے درخت دی ٹہنی دا سایہ پھر بھی نہ مکے اے وے جنت دل کردہ نہ جانتے انشاءاللہ تے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے پھر اپنی نمازاں سیدھیاں کر لو اپنے اعمال سیدھے کرو اگر جنت دے اندر جان دا ارادہ تمامی دا تو پھر خیال کیجئے اپنا آپ محاسبہ کیجئے میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے پھر پیغمبر دا نمونہ بھی بڑھنا پینا میں میرے پیغمبر علیہ السلام دی گل بھی مننی پینی ہے روایت صحیح البخاری اندر میرے پیغمبر فرماندے نے حضرت عائشہ صدیقہ اس حدیث دیا راویہ نے ماں جی فرماندیاں نے نبی علیہ السلام تنہائی دی عبادت کریا کر دے سن تنہائی اگر جنت دے اندر داخل ہون دا ارادہ ہے پھر پیغمبر دی حدیث نو منیے آؤ جڑا پیغمبر دا میں اے فرمان سنان لگا اے ساڑھے اندروں کم از کم 100% وچوں 5 یا 10% اس حدیث تے عمل پیرا دے لیکن میں دعا کرنا اللہ 100% ہی عمل پیرا بنا دوے ماں جی فرمان دیاں نے کہ نبی پاک پوری کائنات دے سردار صلی اللہ علیہ وسلم دے اتے جدو وحیدہ نزول ہویا ہے جدو میرے پیغمبر اتے پہلی وحی آئی ہے تو خواب دی شکل دے اندر میرے پیغمبر تے وحی دا آغاز ہویا ہے نیند دے اندر پھر میرے پیغمبر او ہوئی پھر وحی صبح روشن دی طرح صبح سانو بیان کر دیندے سن تے میرے پیغمبر علیہ السلام تنہائی دے اندر غار حرا دے اندر جا کے عبادت کریا کر دے سن جلے وحی بقاعدہ طور تے شروع نہیں ہوئی میرے پیغمبر تنہائی اندر
رات نو جا کے غار دے اندر بہ کے اللہ دیاں حمداں تے ثناواں کردے سن آپ تنہائی دے اندر اللہ دا ذکر کرنا پسند کردے سن اور جناب غار ہرا دے اندر جا کے اللہ دا ذکر اور جڑا بندہ رات نو اٹھ کے اللہ پاک دے سامنے نماز تہجد تے شب زندہ دا اہتمام کردا ہے میرے پیغمبر نے فرمایا او دے تے درمیان اللہ جہنم دی اگ دے درمیان پردہ ڈال دیندے نے جڑا بندہ تہجد دی نماز پڑھدا ہے اللہ پاک اس بندے تے جہنم دے پردے دے درمیان پردہ ڈال دیندے نے اللہ جہنم دی آگ تو اس بندے نو دور کر دیندے نے لاہوریو جڑا بندہ تہجد دا اہتمام کردا ہے پھر اللہ پاک کو عزت و توقیر نال اس بندے نو جنت دا داخلہ عطا کرے گا اور میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ